سائیں تے بابا پٹے کھلوتے نیں، تیار ہن۔ ابا، ایڈا ایڈا لما چاول ہویا کھلوتا اے، ہن وڈھاویے تے سٹاویے منڈی تے چار آنے آون۔ چھڈ، چھڈ، چھڈ۔ ہاں۔ اوئے آ مٹی، آ کرین لگی کھلوتی اے، ایتھے کائیں آکھیا مٹی چواں؟ اوئے ابا، انہاں نوں دفع کر، چاولاں دا سوچ۔ اوئے چاولاں نوں چھڈ، آ مٹی کیوں چوائی جانا ایں؟ ایہہ تاں زمین ای مٹھی آہی۔ آ 100 من مکئی پچھلے سال میں چائی ایتھوں، آ اتھوں مٹی چواوی دی اے جتھے کلر ہووے۔ آ ذلیل دے بچہ، یا اچی ہووے، پانی نہ لگے۔ اینوں تاں پانی وی بھائی تے لگدا تے فصل وی ٹھیک ہوندی اے۔ اینوں کہاں تینوں آکھاں مٹی چواں؟ اوئے ابا، او میرے نال لڑی جانا، مینوں کی پتہ کیوں مٹی چائی جاندے ہن۔ میرے غریب دا تے انہاں نال کوئی تعلق ای نہیں ہیگا۔ او کھلوتا ہویا، او درکونا جیہا، او مگرمچھ دی کنی والا، اونوں جا کے پچھ لینے بئی تینوں کہاں آکھیا ابا؟ اوئے، او درکونے دی کی جرات اے مٹی چاؤن نوں؟ کسے آکھی ہوسی، توں آکھی ہوسی پک نا۔ او ذلیل دے بچے نوں پچھلا کلہ آکھیا چا، او چا لیا سی، اوہدا کم اے گھرے جانا۔ ایہہ کلہ کہاں آکھیا اونوں چا؟ اوئے کونیا، اور کنے کو پاسے مٹی چوائی جانا، اور۔ آندا پیا، آندا پیا۔ اوئے ابا، جنگلی رچھ ہورا بھجا ہوندا اے، پر دفع کر، لڑائی پاؤندی، آ جا آپاں چلیے۔ او توں کھڑو، ایویں چلیے؟ اگاں ٹر چا ذلیل دے بچیا۔ ہاں جی چوہدری صاحب۔ ایہہ کیندے کول پچھ تے کرین لائی کھلوتا؟ ادھر دیکھو، ادھر۔ ابا سچا اے او پیا آہندا، ادھر دیکھو، ادھر۔ جتھوں مٹی چوائی آسوں، مینوں لگدا کوئی دو ٹرالیاں گھٹ نکلیاں تے او پٹدا پیا اے۔ او ذلیل دے بچیا، کیہڑی گھٹ اے؟ تینوں آکھاں کلہ چوا، توں چوا چھڈا۔ میں تینوں آپ پیسے دتے نیں، میں کہیا لے جا ٹرین بس، اوکے ہو گیا۔ اے چاچا کوکی، ایہہ ٹرین نہیں اے، ایہہ کرین اے۔ تے ایویں نہ پھسل۔ او پتر، جیندا نقصان ہووے نا، او ایویں پھسلدا جیویں میں پھسلا کھلوتا۔ او دس ذلیل دے بچیا، او آہندا ادھر ویکھ، ایندا مطلب اے کہ توں آکھیا اے۔ اوئے ابا، اوئے اینوں میں کدوں آکھیا اے؟ اوئے آ تیرے منہ تے کھلوتا، ایندے کول پچھ لے۔ توں بار بار میرے ولے انگلاں کیتی جانا بئی جگیا توں آکھیا اے۔ میں بھلا تیرے توں بغیر کوئی قدم چا سکنا ہاں؟ او گنجیا، آ ہن مٹی نہ چا تے کرین لگ کے تیری گل، شاباش، چل۔ او کیہڑی گلوں جی؟ او تینوں کہاں آکھیا مٹی چا، کیہڑی گلوں؟ ایس آکھیا جی، میں نویں نویں شادی کیتی اے، میری سوانی دا ناں جٹی اے۔ تے 70,000 روپیہ دے دے نقد، تے مٹی شروع کر لے۔ باقی 2.5 لکھ مٹی چاون توں بعد اینوں میں دینا۔ آ تیرا پتر منہ تے کھڑا اے۔ اوئے، او 70,000 دا کی کیتا ای ذلیل دے بچیا؟ ابا، جے مینوں نہ ماریں تاں مڑ میں تینوں سدھی گل دسنا۔ نہیں ماردا، گل سدھی کر۔ ابا، سدھی گل ایہہ اے۔ تیری نونہہ آکھیا، مینوں میک اپ لے کے دے، 15,000 دا میک اپ آ گیا اے۔ تے 55,000 دا لہنگا لیا ایسوں۔ اچھا۔ تے اجے بقایا کپڑے تے جتیاں راہندیاں۔ اوہنے آکھیا بئی جدوں بقایا 2.5 لکھ لبھے اودوں لے کے دیویں چا۔ او اجے میں اوہندے نال ادھار کیتا اے ابا۔ چل میں اونوں ای پچھ لینا تے تینوں پچھ لینا۔ او میاں۔ ہاں جی۔ آ دی کرین بند کر تے اتھوں چلا جا۔ جیہڑی مٹی چا لئی او تینوں پکی تے ہور میں نہیں چاون دینا۔ جب تک ساڈے گھر دا فیصلہ نہیں ہوئے گا، توں مٹی نہیں چائیں گا، بلکہ توں گھرے آ تے میری گل سننا اے۔ ٹھیک اے جی، جاؤ تساں۔ چل اگے لگ۔ جاؤ۔ چل۔ جاؤ۔ او گل سن۔ ہاں۔ کنے کنے مہنگیاں شاپکاں سوانی نوں کریندا پیا اے، تے اساں تاں سوانی نوں کدی سدھے منہ گل ای نہیں کیتی۔ چل کرین بند کرنے آں تے ایہدے مگر چلنے آں۔ چل۔ چلو۔ چل شمیریا، آ ریڑھی بھر پرالی دی اج۔ تے چل مال نوں کتے دے اگے پا مال دے۔ چن ای گندا جیہا بندہ۔ او آ گئے تے ریڑھی وی کھولی سہی، تے تینوں بزر وی کرسے او۔ او شمیریا۔ ہاں جی۔ ایہہ کی کردا پیا؟ یارا مال جو کہ پرالی لے جاؤں والا۔ کنے کول پچھیے؟ او پچھ تے کسے کول۔ اچھا، بالا۔ کن پھڑ ایتھے۔ او کن میاں میں نہیں پھڑدا۔ توں زیادہ اوکھا اوکھا ساری پرالی لے لے۔ چل میرے نکل، چل نکل۔ دفع ہو جا۔ کتا کسے تھاں دا، جیویں پیو دی ہیگی اس توں۔ چگل جائی کرے۔ چل دفع ہو جا ٹر۔ میں ہن اس گھر دے وچ نہیں رہندی، سمجھ آئی اے نا؟ اوہو۔ آ توں کدھر تالے مار کے جاندی پئی؟ میں تیرے گھر 1 منٹ نہیں رہنا ہیگا، سمجھ آئی ہے نا؟ کیوں؟ میں اپنے پیکیاں دے گھرے آئی نا، ہیرا ہاں ہیرا۔ اوہو، توں غلط سمجھ بیٹھی ہیں۔ او توں ہیرا نہیں، توں مصالحے والا زیرہ ہیں، زیرہ۔ بکواس اپنی بند کر، میری سن لے گل۔ چپی تیرے گھرے آئی آں نا، میں اللہ دی قسم اے بھکھ نال مر گئی آں، سمجھ آئی اے نا؟ اپنے ماں پیو دے گھرے آئی تے میں راج کردی آئی۔ آ کالے منہ والیا، آ ہن لتر لائی کھلوتا، مینوں ماروں اے۔ اے آدے ماں پیو دے گھر توں روڑیاں کرنیاں ایں۔ ایتھے تینوں کیہڑی بھکھ ہے؟ نالے گل رہ گئی لتر دی۔ اے میں راہ چمدا میں ٹھڈا ہے تے ٹٹ گیا، سواون جاؤ آ۔ نالے تینوں اے میں مار کے آدا لتر پلیت کرنا اے۔ ہن میں کتی آں؟ مینوں کی پتہ؟ ہو سکدا ہے۔ میں تے کتی آں نا تے میں نکل جانی آں گھروں، بیماری پینا، میں تیرے گھر 1 منٹ نہیں رہوں۔ میری سن لے گل، اک میں دکان تے جانی آں، دکان والا مینوں گلاں کردا۔ تے دوسری گل ایہہ کہ میرے ماں پیو نے سونا تیری جھولی چ پا دتا ہے، تینوں عزت کوئی نہیں راس، نہ ہی تینوں قدر میری دا پتہ ہے۔ سونا، او توں سونا ہے، تے مڑ میرے تے وی لعنت ہے، تیرے تے وی لعنت ہے۔ جے تیرے رنگے سونے ہوندے نے کالے منہ والیا، تے مڑ اللہ وارث ہے اس سونے دا وی۔ توں کدیاں وی نہیں جانا، ایتھے گھر مرنا ای ایتھے، میں جتی گڈائی آواں۔ توں گئی ہو، میں تیرے ماں پیو دے گھر آ کے تینوں کٹنا ای۔ لکھ لعنت ہے تیرے تے۔ ہاں۔ ذلیل دے بچیا، ہاں توں ذلیل کیتا۔ اوئے اماں! وے کتیا، چھڈ، تیرا ہووے مرنا، میرے پتر دھو کیتی جاندا۔ پتر نوں دھو کیتی جاندا، پتر دے کم چنگے نے؟ میرے پتر کی کیتا ہے؟ ایہہ پچھ کی نہیں کیتا سو۔ آ ذلیل دے بچے نے کلہ مٹی دا چوا تے 70,000 ایہہ ہور پری کلا تا سو۔ او چاچا سوہرا، میری گل تے سن لے۔ جدوں توں چاچی نوں ہر اک چیز لے کے دینا، اودوں میں تے کدی کوئی گل نہیں کیتی ہیگی۔ اگر اج میرے بندے نے گج مینوں سوٹ لے ہی دتا تے تینوں سول پے گئی اے۔ بیگم، توں سچی ہے؟ دھائیاں دے بندے تے مینوں ایوں کٹدا رہیا جیویں میں ایندا پتر ہی نہیں ہاں۔ اماں، مینوں سچی دس، میں تیرے پہلے بندے دا تے نہیں ہاں؟ لکھ لعنت اے میرا پتر، ایہو تیرا پیو اے، ہور کوئی نہیں پیو ہوئی۔ تے مڑ اماں، متریاں نوں ایویں کوئی نہیں کٹدا جیویں مینوں کٹدا۔ آ ویکھ، ایتھے پنجے کبھے کھڑوتے، مینوں ماردا رہیا۔ چاچا، اپنے نونہہ تے کٹ لے، میرے بندے نوں نونہہ مار مار کے سارا زخمی کیتا پیا اے توں۔ میری دھی، میں اینوں پھٹ پا دتے نے۔ ایں کر، 1121 نوں فون کر یا اینوں ہسپتال لے جا۔ مرا پیا ذلیل دا بچہ۔ آ ٹھیک ہے۔ اونوں آکھ 1122 تے فون کرے تے مینوں لے جاون ہسپتال۔ توں آہدا ابا ہتھ نہ روکیں۔ او میں نکا جیہا تے مینوں لتراں نال کٹن لگیا، ہن میں جوان ہو گیا، شادی والا ہو گیا، اجے مینوں کٹنا ہے توں لتراں نال۔ اماں، میرے کول کیہہ دے بدلے لیندا ہے؟ اے میرا پتر، مکھن اینا پیا تیرے پیو، او سارا لگا ہے روٹی مروڑ کے چوری بنا کے کھاندا ہے واقعی، او تاں لتراں دی بٹو بٹ تینوں دتی کھڑا۔ اماں، ایہہ تے ایڈی وڈی گل کوئی نہیں ہے۔ او 3 کلو گھیو ہا، او جیہڑا 2.75 کلو کھا گیا، پائیا کو پیا میں کھا لیا، ابے نوں تاں لگیا کوئی نہیں۔ منہ مڑ میرے پیو دا ایویں جیویں رشانی چوسترا پیا ہوندا۔ بکواس کیوں کری جاندا ہیگا؟ ابے نوں گھیو نہیں چاچی، ایہہ تے ایویں بکواس کردا پیا۔ جنا گھیو پیا ہویا سی نا، اوہ تے صبح صبح پرونٹھے میرا سوہرا کھاندا ہیگا دیسی گھیو دے، اوہ وی ولاں والے۔ نی میری دھی رانی، میں اونوں پکا کے دینی آں، او کھاندا ہے۔ نہ لگے تے مڑ مرضی آ جاندی گل، اونجے بگلے تے بگلا۔ گھیو نہیں لگدا نا مینوں، ہن لتر اینوں لگسن۔ اوئے ابا، ہاں بیگم جی، اماں۔ وے چھڈ ککی، تماشا نہ کر، پرے بھگ جا۔ میرے پتر ہن ہتھ نہ لاویں پیا، میرے تے بندہ گندا کون ہوسے۔ میں تے کہنی سارے فساد نوں چھڈ تے چل آ میرے ماں پیو دے گھر چلیے۔ تیرے ماں پیو کول کی ہے؟ آ لڑی نہ رکھ، لڑ تے لڑ چڑھی۔ ایویں تاں نہیں نا کردے ہیگے، جیویں تسی کردے جے۔ اندر جا لما۔ چل میں نال نال کڈھاں تیری۔ تے توں کدھر جاواں، دھوڑ تیری ہٹ جاوے۔ اوئے ہوئے، مگروں لہوو پیو پتر۔ دے خاندان۔ میرا خاندان پننا، تیرا خاندان چنگا، پورے پنڈ نال زیادہ تیرا خاندان گندا ای۔ اے انہاں تینوں کی آکھ لیا؟ انہاں تینوں کی آکھ لیا؟ میرا دل کردا تیرے منہ تے میں گڑوی ماراں۔ اگوں بکواس کرنی ہے۔ میں تے کائی نہیں بکواس کردی، جے ویکھو تے چمبڑیا ہی رہندا ہے۔ تے ہور کون بکواس کردا ہے؟ کون کردا ہے؟ توں کردا پیا تے میں اگوں بولدی پئی آں نا۔ میں آندا پیا میں۔ آ کی ہے؟ کٹی جاندا، کٹی جاندا صبح دا۔ کیوں کٹی جانا؟ کی وڈے نہ ہلکا ہویا کھڑا تے کی کھا تے آیا باہروں؟ اے اگوں سائیں دے بولدی ہے، اینوں تمیز ہی نہیں ذری وی۔ تمیز نہیں، تیرے چ بڑی تمیز ہے۔ او میری گل سن، جیویں دھی بہن آپ نوں پیاری لگدی ہے نا، ایویں اگلے دی وی ہوندی ہے۔ جے تیری دھی کل نوں ہووے تے پیو نوں تیرا جوائی کٹے تے تینوں دکھ لگسی کہ نہ لگسی؟ ابا، میری گل تاں سن۔ اینوں میں پینگھ اڈ کے جھوٹے نہ دیواں، نال اینوں آکھاں، اللہ ہو کاکی سوں جاوے۔ اللہ لکھ لعنت ای۔ اوئے آ وال کٹا لے، اگوں آ خسرے والے۔ میرے طرح طبیعت کر لویں تے تیرے چ عقل ہی ہوندا۔ ابا، ایتھے روز کٹی رکھدا اے تے باہر لوکاں کول لتر کھاندا اے۔ اے چپ کر توں ٹٹانے جیہا۔ ابا، ویکھ لے، میری وی بے عزتی کیتی جاندا اے۔ توں چپ کر کھڑو، توں بڑا ایم پی اے ایتھے۔ ابا، میں ہن ایہدے کول 1 منٹ نہیں رہنا، میں پیکیاں تے ہی جانا۔ او گل تاں سن میری دھی، گل تاں سن۔ او میری گل سن، ایہہ وگ جاسی اودے۔ مڑ توں وڈا نہ اٹھا تکڑا، ابا روٹیاں پکا، چاہ بنا دے۔ او میں کتھوں تینوں کھواواں؟ ہاں، ہن اینوں ہلیسیں؟ نہیں۔ ہن ہلیسیں؟ نہیں، نہیں ہلاندا ابا، توں میرے خلاف ہی رہیا کر ہر وقت۔ آ جا میری دھی، ایہدی جرأت ہے کتے دی تینوں ہلاوے۔ میں سارے گاہنیاں نال پرات۔ اللہ لکھ لعنت۔ اوئے ایہدے بھرا آکھیا 7000 روپیہ میں گھلساں، تہاڈے کول خرچہ کوئی نہیں۔ جے اودے وگ گئی تے 7000 لگا تے کباڑا۔ مڑ میں ابا دی خدمت نہ کراں۔ السلام علیکم۔ وعلیکم۔ او چن یار، او ماڑا بندہ یار، کھوتی ریڑھی مینوں دے۔ کھوتی ریڑھی لے جا۔ اچھا۔ تے اج توں بعد اچھا۔ میری پیلی چ توں نہیں وڑنا۔ او میاں، تہاڈے بننے نہیں آونا، کیندے بننے جانا؟ یار، کوئی شے منگنی ہوندی تاں اونج منگ لیا کر، اتنی کہ چوری کر لویں۔ ٹھیک ہے میاں، پچھے میں منگ لیا کیتا کر۔ اج توں بعد ایہہ کم نہ کریو، کھوتی کھڑی تے ریڑھی کھڑی، لے جا، جا۔ ٹھیک، ٹھیک۔ دفع ہو جا۔ ٹھیک ہے۔ چگل جئی کنے۔ ہاں جٹا، او مینوں تاں کوئی دس، مینوں لگدا کیبل صحیح ہو گئی تے اندر فلم ویکھن بہہ رہی ہے۔ وے خانہ خرابا، ہالے تک کوئی نہیں ہے صاف ہوئی، ہالے تک اونج ہی مچھر چلدا پیا ہیگا۔ جے اندر مچھر چلدا پیا تے دو تھاپیاں چا تے دکھا چا، پہلے مچھر مار لے۔ مچھر لڑ گیا تے 14، 14 ٹیکے لوانے پوسن سانوں۔ وے، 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 میں اس مچھر دی گل نہیں کردی پئی۔ ٹی وی اگے جھریاں آندیاں پئیاں نیں، خانہ خرابا، ایہہ کتھوں میرے پیش پے گیا ہیگا؟ ہاں، ہن اندر جھریاں آندیاں پئیاں۔ او کملی رن آ، اوئے ابے نے جھریاں تاں اندر مروائیاں ہی نہیں، اوہنے صرف الماری لے آندی، توں کے پر مرانی اک انگیٹھی انگوٹھی بنواؤں ہے؟ اوئے اللہ، میں اس بندے دا کی علاج کراں؟ ایہہ آپ تے پاگل ہیگا، نال ایہنے مینوں وی پاگل کر دینا اے۔ وے پاگلا، میں اوہ گل نہیں کردی پئی۔ او بسم اللہ، او بسم اللہ، آج سوہنے ہتھ لاؤ تے کیبل نوں چلاؤ، تے نالے پئی آہنی میں ایہہ گل نہیں کردی پئی، ہور توں کیہڑی کردی پئی ایں؟ میں ایہہ کردی پئی آں کہ جھریاں نہیں، میرا مطلب ایہہ کہن دا کہ جیہڑا ٹی وی ہیگا دھندلا نظر آندا پیا، صاف چینل کوئی نہیں نظر آندا پیا۔ صاف کیوں نہیں آندا پیا؟ میں تے اتھوں لائی بیٹھا، ویکھ۔ ہاں، اجے وی نہیں آؤ تے مڑ کیویں؟ ابا آ گیا، دھندلا اوہ نہیں آیا نا، اٹھ، اٹھ۔ باقی آ 2.5 لکھ وی لے آیا، اوہ وی کھا گیا؟ ہاں وے لٹ، میں گئی آں ایندے نال، اوہ آہندا باجی میرا کوئی 2.5 لکھ لے گیا، تے اوہ ایل سی ڈی جیہڑی وڈی لیاندی کدے سٹی؟ اماں سن تے لے، اماں۔ صاف ہی نہیں آندی پئی۔ اماں۔ صاف کتھوں آوے؟ ابا، ابا۔ خراب لیاندی اے۔ نیتاں صاف نہیں تہاڈی۔ ابا۔ چپ کر کھلو چھوہرے، تیرے نال میں بعد گل کرساں، توں میری نونہہ دھی اے، میں تیرے بعد نبڑساں۔ اماں، اماں۔ کر پہلے عزت۔ اماں، گل تے سن۔ ہاں۔ میں 2.5 لکھ روپیہ ضائع کوئی نہیں کیتا۔ ویکھ لے، میں 2 لکھ تے 30 ہزار روپے دی اوہ لے آیا، مگر 20 ہزار روپیہ بچیا، کباڑیے کولوں آہ چا لیا، تے اندر رجو افضل والی فلم لگی کھڑوتی ہیگی اے۔ آ جیہڑا پیار کردے نے، ابا آ جا ویکھی۔ میں تینوں پیار رجو افضل والی فلم۔ اگلا۔ رجو افضل والی فلم وکھا۔ چل چھوہرے۔ تیرا عشق نچاوے گلی گلی۔ اج مینوں نا اللہ بچائے اس بدمعاش کولوں، اس مینوں نہ آکھے بھئی پٹھے میرے وڈھ لے کے چکا۔ جو تے بڑا بدمعاش ہے، توں تے بچ کیویں گیا؟ اللہ ہی بچایا مینوں۔ ابا۔ ہاں؟ او دوانا بھوئیں دا آپاں لبھ جائے نا، تے آپاں زمیندار وی ہو جائے تے دیہاڑیاں وی چنگیاں لگسن۔ او چمن، جگا کلا لبھے، او دوآ لبھ نہ جاوے کدائیں، او بڈھی کتی، او ککی جیہڑا نا، اس نہیں دیون دینے۔ ٹھیک ہے نا؟ جگے نوں توں، میں اتے کھڑوساں، توں جگے نوں سد لا۔ ٹھیک ابا، جیویں تیرا حکم۔ آ جا۔ جگا۔ ہاں۔ ابا میرا سددا پیا۔ ابا کی آہندا اے؟ کون سددا پیا؟ ابا میرا۔ اوہنوں ہور گل سد، سد مار۔ ابا، اگاں آ جا۔ پورا دڑکونے آ، کی آکھوں؟ میں آکھیا او مٹی چوں گئی کلے دی۔ ہاں۔ تے لگدے لا دوئے دواڑے دے وی پیسے لے لو۔ تے ایہہ کیوں دواڑے تے چوائی؟ ابا، اگلے دواڑے دی چوائی ہے، سارا کم نبڑ گیا۔ ہاں۔ آ میری سوانی دی جتیاں رہندیاں، او جتیاں انہاں پیسیاں دی لاؤں ہاں۔ او جتی آوے نہ آوے، ایدوں جتی آ جاندی ہے۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔